ذرا دسو جس ویلے فرنگی ہندو سکھ سارے ہی اسلام دے خلاف ہے، ہوں انہیں کلمہ پڑھے ہوا ہے سانو اسلام دی گل نہیں کرن دیندے، تے جس ویلے سارے خلاف ہے ساڈے فقیراں پاکستان کنج بنایا ہونا ہوں بن کے تے ایڈی ایڈیاں سہولتاں تے جس ویلے ساڈے فقیر مولانا سید نعیم الدین مراد آبادی اپنی مسجد دے وضو والی جگہ تے سکاوے خود صاف کر دے ہوندے سن۔ ایک دن زور تو پہلے کچھ مہمان آ گئے علامہ کو فتویٰ پوچھن تے آپ مسجد دیاں ٹوٹیاں صاف کر رہے سن۔ اج ساڈے مؤذناں دے میں جب تک ٹھیک سی تے میرا دل کردا ہوندا سی میں خود مسجد دی صفائی کراں، ہاں جی میرا دل نہیں بلکہ میں عملاً بھی کردا ہوندا سی، لیکن ہن تو سارے ہی حضرات کہندے جی میں بس جڑا کچھ بھی مسجد دا نہ کراں، جھاڑو بھی نہ دینا۔ علامہ سید نعیم الدین مراد آبادی نو وہ بندے پہچان نہ سکے، آپ نے میلے جائے کپڑے پائے پرانے جائے تے مسجد دیاں ٹوٹیاں دی صفائی کیتی، پھر سکاوے صاف کیتے، پھر آپ نے غسل فرمایا۔ غسل انہاں پوچھا جی اسی نعیم الدین مراد آبادی نو ملنا ہے، فرمایا مسجد وچ بیٹھ جا ہونے آ جاندے، وہ جان دے نہیں سن۔ ساری مسجد صاف کرن تو بعد غسل کرن تو بعد نویں کپڑے پائے، پھر امامہ بدیا تو وہ بندے مسجد دے سینے وچ بیٹھے سن تے آپ انہاں نو السلام علیکم فرمایا، مجھے کہتے ہیں نعیم الدین مراد آبادی، مجھے کہتے ہیں نعیم الدین مراد آبادی، نعیم الدین امیر ملت۔ کیوں جی بڑھا بابا ہوئے حیدرآباد جیل وچ، سید ابو الحسنات قادری بڑھا بابا ہوئے تے حیدرآباد جیل وچ ہوئے تے بیٹے نو لاہور سزائے موت ہو جائے سید خلیل احمد قادری نو، تے بابے نو اتھے پتہ چلے تے بابا سجدے ڈھہ پوے اکلوتا پتر ہوئے تے گل تاریخی کرے، ساری زندگی حضور کے نام کے ٹکڑے کھائے، اب حلال کرنے کا وقت آیا۔